تے پڑھنے دا توں مان نہ کریں، او نہ آکھیں میں پڑھیا، او جبار گھر کہاوے، او مت روڑھ سٹیں ددھ کڑھیا۔ تے دنیا تے جس دکھ نہیں پایا، او کیوں آیا، کیویں آیا، پچھ اویس بلال دے کولوں، اوئے اوہناں کیویں یار منایا۔ تے نہ میں مسلم نہ میں کافر، تے خبر نہیں کس چالی، نالے دل عشقوں بھریا تے نالے ہے مڑ خالی۔ تے دنیا تے او سکھ نہیں پاندا، او جیہڑا دؤں گھراں دا سانجھا، اکو پاسا رکھ لے ہیرے، او یا کھیڑے یا رانجھا۔ تے لکھ واری میں توبہ بھنی، تے میں آں بے اعتبارا، در تیرے پھر توبہ کیتی، او بخشیں بخشن ہارا۔ تے ٹر گئے یار محبتاں والے، اتے نال ہی لے گئے آسے۔ دل نہیں لگدا یار محمد، تے ہن جائیے کیہڑے پاسے۔ ملیا یار نوں یار سی جس راتیں، عاشق آکھدے راتاں چوں رات سوہنی۔ حوراں درد فراق دے گیت گاون، آکھن آئی محمد دی برات سوہنی۔ تے ملک صلی علیٰ دا ورد کردے، اگے بن کے کھڑی جماعت سوہنی۔ قصور مند آکھے سوہنا رب سچا، تے کہ رب محمد دی ذات سوہنی۔ او تیرے کولوں نہیں حسن دا مل پینا، کر عقل سیانیا بھل نہیں۔ کریے دوویں جہان جے اک پاسے پیندا، یار دے جلوے دا مل نہیں۔ تے لوکی آکھدے سراں توں یار ملدے، اوتھے سراں دے بنھنے پل نہیں۔ اوتھے دلاں دی لوڑ قصور منداں، او دل دیونے دی ایڈی کھل نہیں۔ بھرے کلاوے تے کجھ نہ ہتھ آوے، نہ پرچنی پیٹ دی مٹی آ۔ ایہہ دنیا جگ میلہ، تیرا دم میلہ، جتھے پا لئی حرص دی اٹی آ۔ تے دولت عمر دی ساری ایس اٹی دے وچ سٹی آ۔ او جیہڑے سودے ویچے نی اج تک قصور منداں، دس کھٹی وی کیہڑی کھٹی آ۔ میں آکھیا اصلی لوڑ کردار دی اے، گفتار دی نہیں۔ او میاں ایویں نہ کوڑیاں کہانیاں پا، جیہڑی نیت ای اوہ نماز ہونی۔ کیونکہ نیتاں دا، عملاں دا دارومدار نیت ہے نا۔ جے نیت ٹھیک ہے تے تیری نماز وی ٹھیک ہے۔ جے نیت وچ فتور ہے تے نماز کوئی، بے شک بھاویں جا تے بھاویں نہ جا، کیونکہ ایہہ سودے نیں نیتاں دے۔ جیہڑی نیت ہے اوہ نماز ہونی۔ پڑھ پھوڑیاں مصلے تے بھاویں تھلے پا، تیرے روپ سلوک نوں کسے ویکھنا نہیں۔ گل تسبیحاں تے بھاویں ہتھیں چوڑیاں پا، اوہناں وڈھنی اے بھلکے قصور مندا، جیہڑے بیجدے نیں ویاہ چ روڑیاں پا۔ ایہہ جی سکول نہیں گیا، چٹا ان پڑھ زمیندار بندہ سی۔ اساں تے دیکھیا نا، ساڈے چلو کول سی۔ سوہنا سی جنا جی۔ آہ نکیاں نکیاں نتیاں کنیں پائیاں سب۔ تے اوہی زمیندار سی، لکھ پڑھ نہیں سی سکدا۔ جس ویلے امرا لاہی ہوندا سی، سخن جیہڑے نیں، اوہنوں پچھی دا تے اوہ آہندا سی بھئی لڑیاں بن کے میرے اگے آؤندے نیں تے میں بولنا۔ ایہہ لکھت پڑھت وچ کوئی نہیں آیا مولویاں دے وچ وی۔ اوہناں نوں وی سمجھ نہیں آئی۔ اوہ اک جیہڑے جلسہ اتھے موجوکی پیا ہوندا سی تے اوتھے مولوی شولوی آئے سن۔ تے مولوی نے کوئی نور تے بشر دے بارے گل کیتی۔ تے بابا عنایت اوتھے سی، اوہنوں وٹ تے بڑا لگا۔ بہرحال جس ویلے ٹائم آیا، اوہنوں ٹائم دتا نے، تے اوہنے اٹھ کے تے کھلوندیاں نے آکھیا بھئی توبہ، توبہ، میں ایہناں دے راہوں توبہ۔ السلام علیکم۔ پان علم دی جنہاں نوں چڑھی ہوئی اے، تیز دھار گفتار زبان رکھی، خشک بول دے طبع وی سہی۔ تے ادب خلق دے ملک تھی گئے وانجھے، بے خبر آسودگی چڑھی ہوئی اے۔ اوئے اپنے جیہا حضور نوں کہن قصور مندا، کیڈی بھیڑی ایہناں نے گل پھڑی ہوئی اے۔ تے بشر نبی نوں کہندیاں سوچ تے سہی، چن توڑ کے بندہ نہیں جوڑ سکدا، ہووے لکھاں دی نماز قضا دیگر، ڈبدے سورج نوں بندہ نہیں موڑ سکدا۔ تے کرے علم چترائیاں بھاویں لکھ بندہ، کلمہ مٹھ وچ پڑھ نہیں روڑ سکدا۔ او جھوسا اک بازو دا مار قصور مندا، در خیبر دا وی بندہ نہیں توڑ سکدا۔ در خیبر دا مطلب وی 40 بندے لا کے تے اک بوہا اگاں پچھاں کر دیندا۔ اوہ جیہڑی لکڑ اپنے سٹی نا، سلائی جیہڑی ہوندی اے دروازے دی، جی۔ اوہ فیر اوہ خندق دے اتے آ گیا۔ جاں اوہ دروازہ دھر کے اتوں دی اپنی فوج گزاری سن نا۔ پل دا کم دیندی سی اوہ سلائی، ایڈی وڈی سی۔ تے سرکار نے ٹھڈا ماریا تے پتہ نہیں دروازہ گیا کدھر۔ ہاں۔ اوہ نا میرا اک یار سی، ہن فوت ہو گیا، پچھوں پنواں دا سی تے اوہ پتہ نا، اوتھے اوہناں دعوت کیتی، اوہنے آکھیا یار ضرور آؤنا۔ اوہ مینوں گلاں، تہاڈی عمر دا سی، اوہ گلاں دا، اوہنے آکھیا میرا بڑا چاء سی۔ میں آکھیا بھائی اوہ ساریاں توں وڈا قلعہ عرب وچ خیبر دا اے۔ تے مینوں اوہ قلعہ وکھاؤ جیہڑا مولا علی مشکل کشا فتح کیتا سی۔ مڑے مینوں ایہہ لے گئے، ایہہ وی اوہ ویران جگہ پئی اے، خوف آؤندا بندیاں نوں۔ کنیاں صدیاں گزر گئیاں۔ تے نور نبی نوں بشر بنان والے، اور ذرا سامنے آ، سمجھا کے دس، حضرت ستاں آسماناں دی سیر کیتی اے، توں اوس بنیرے تے جا کے دس۔ سورج چن تارے وچ حکومتاں دے، اوئے ایدوں پراں کوئی خدا تے دس۔ بنا وسیلیوں محمد قصور مندا، کدھروں ہور قصور بخشوا کے دس۔ ساڈا تاں وسیلہ ای اے۔ تے سادہ جیہا بندہ سی، تے سادہ اوہدا کلام سی۔ اوہنے آکھیا بھئی سادہ آدمی، سادہ کلام میرا۔ سادہ آدمی، سادہ زبان میری، کر سکدا ای سادہ کلام آں میں۔ سننے والیو دوستو مہربانو، پہلاں دیوندا پیا سلام آں میں۔ تے تابعدار میں کسے اک دا نہیں، دلی نوکر غلام تمام آں میں۔ خشک دلاں دے نال نہیں لگ میری، تے پیار والیاں دا خاص غلام آں۔ ہاں انسان پر ایہہ انسان دے نہیں، جیہڑے پیا کردا عمل کمام آں میں۔ کرنا گل خاصاں دی، نہیں خاصاں دی وا لگی اے، عاماں وچوں اک عام آں میں۔ تے کدھرے کردار میرے تے پھٹکار ہوندی، او کدھرے واہ واہ دے پاوندا انعام آں میں۔ تے چنگے عمل توں نہیں کوئی یاد کردا، مندے عمل توں واہ واہ بدنام آں میں۔ تے کدھرے دین دا راہ سواریا ای نہیں، دنیا وچ وی رہیا ناکام آں میں۔ کدھرے مسلمان آں بڑے ایمان والا، تے کدھرے جانا نہ کلمہ کلام آں میں۔ کدھرے حافظ قاری، کدھرے ہاں عالم، کدھرے جانا نہ دین اسلام آں میں۔ کدھرے حاجی نمازی کم نیکیاں دے، کدھرے دھوکے کرودھ دے بام آں میں۔ تے کدھرے پیا دسنا حق تے سچ بولو، او کدھرے جانا نہ حلال حرام آں میں۔ بڑا کجھ آں کدھرے کجھ وی نہیں، بلبلے وانگ نشان اک خام آں میں۔ تے کدھرے پیا کرنا بڑے پتے دیاں، کدھرے پتہ ای نہیں کون بادشاہ کیہدی۔ عوام آں میں تے کدھرے مسلمان آں بڑے ایمان والا، کدھرے کھوہ کے کھان دا طعام آں میں تے کدھرے خریدنا جنت، کدھرے آپ وکنا۔ صرف لے کے اک دو دام آں میں تے کدھرے بن کے ملنگ پیا بھنگ پینا۔ او کدھرے مسجداں وچ امام آں میں، کدھرے بن کے ملنگ پیا بھنگ پینا، کدھرے مسجداں وچ امام آں میں تے کدھرے مست مجذوب، میرا مذہب کوئی نہیں۔ کدھرے رکوع سجود قیام آں میں، کدھرے مسکیناں یتیماں دا ترس کرنا تے کدھرے لاہ کے کھان دا چام آں میں۔ کدھرے مسکین یتیم مظلوم بنیا تے کدھرے ظالم جابر وریام آں میں۔ کدھرے طالب دنیا، کدھرے تارک دنیا، کدھرے نال دنیا ڈاڈھا جام آں میں۔ تے کدھرے پیا آکھنا کیڑی نہ پیر دے ہیٹھ آ جائے، کدھرے قتل کردا سرے عام آں میں۔ تے گھڑیالا چڑھ گیا کدھرے پابندیاں دا، اور کدھرے پیا پھردا بے لگام آں میں۔ کدھرے پانی نوں سہکدا ترسنا واں، کدھرے بھر بھر پیوندا جام آں میں۔ کدھرے تخت تے بہہ کے حکم کرنا، کدھرے سانسیاں گھر غلام آں میں۔ حرص، خواہش تے نفس سوار میرا، اٹھے پہر چلدا دڑکی گام آں میں۔ قصور مند اک نھیرے دی کندھ سمجھو، نہ صبح تے نہ شام۔ اوہدا اصل وچ کلام ضائع ہو گیا۔ جیہڑی کتاب اوہناں لکھی سی نا، اوہناں دے کول بہن والا سی غلام رسول، اوہدا ناں سی، سندا سندا آندے ہن۔ اوہدا کسے کسے وچ دورہ پیندا سی، ذہنی توازن ٹھیک نہیں سی رہندا۔ کتاب اوہناں جیہڑی لکھی سی، خاتم سی جلا، اودوں پڑھے لکھے کوئی قوم وچ ہے، زمینداراں چ کیہڑا ایڈا پڑھیا سی؟ اج توں پچھاں ٹر جائیے تے گھٹ پڑھے سن۔ تے اوہ لکھدا ہوندا سی، تے واہوا ایڈی موٹی کتاب سی، لکھ لکھ کے دھری سن، چھاپے نہیں سی چاہیدے۔ تے سادہ جیہا کم سی، اج لماری اوہ میں وی ویکھی اے، اوہدے وچ پھٹی اک دو ہے سی، تے اوہدے اتے جیہڑی شے دھردے ہن، بھتی شتی کوئی نہیں سی۔ تے اوہ آیا تے اوہنے آکھیا بئی اوہ کی پئے کردے او؟ سسی پئے لکھدے آں۔ اوہنے آکھیا، سسی تے میری دھی اے، تسی کی پئے کردے او؟ اس ویلے اوہدا ذہن نہیں سی ٹھیک، اوہنے جھٹا ماری تے کتاب چک کے لے گیا۔ جا کے اوہنے پرے کم سٹی۔ ضائع ہو گیا سارا کلام۔ تے فیر کوئی جیہڑے کول بہن آئے سن، اوہناں نوں کوئی جیہڑی یادداشت سی، اوہ یادداشت دی وجہ نال۔ اک اوہ ہوتی دوائی دا تہاڈا شریف لمبڑدار سی، اوہدا یار سی، اوہ کول بہندا سی، اوہنوں واہوا کلام آؤندا سی، اوہ فوت ہو گیا۔ اوہدے کول کاپی وی ہے سی، میں گیا وی سی اک دن، اوہدا بھرا فیر بہادر اے۔ اوہنوں میں آکھیا، یار، میرا وی واقف سی۔ میں آکھیا، تہاڈے کول کاپی اے تے اوہ دیو کو کلام جیہڑا۔ اوہنے آکھیا جی، اوہ ساڈا جوائی لے گیا، پتہ نہیں کدھر گیا۔ ہن نا نیو غوث اے نا جیہڑا سیالکوٹ دے وچ، اوتھے اک سائیں رفیق اے۔ کی ناں دسیا؟ سائیں، نیو غوث۔ غوث پورہ؟ جا، جا۔ نیو غوث اوہنوں بولدے نیں، میں اوتھے گیا واں نا، تے اوہ اپنا اوہنے ڈیرا ڈنڈا بنایا۔ اوہ پچھلے سال میں گیا تے پوری جیہی دریٹھی جیہی تھلے بیٹھا، واہوا لٹاں شٹاں رکھیاں تے داڑھی شاڑھی تے حقہ پایا سو۔ تے اوہ میں جا کے سلام دعا دتا، بیٹھے، حقہ چھک دیو، میں آکھیا چھکنے۔ حقہ شقہ واری لائی تے میں آکھیا جی، اوہنے نا بڑی بھج دوڑ کر کے نا اس بندے نے تے کتاب اک قصور مند دی بنائی۔ اک ساڈا صادق چکوالے دا ہوندا سی، اوہ چنگا گاؤندا سی، اوہ بابے نال بہندا تے فوت ہو گیا۔ ہور وی جتھوں جتھوں اوہنوں پتہ لگا نا، اوہنے اوہ شعر کٹھے کر کے تے کتاب چھپوائی۔ میں وی کتاب اج مینوں پتہ لگا تے میں اوہدے وچ۔ باقی الحمدللہ کلام صاحب وی تیرا ہوندا سی۔ ایہہ جیہڑی رباعی اے، پہلے میں کہیا تساں کتاب بنوائی اے قصور مند دی، تے تعارف تے کراؤ۔ اوہنے منڈے نوں آکھیا جا لیا۔ اوہ لیاندی تے ایہہ ہی رباعی لکھیا اے۔ اوہ رباعی میں ویکھی تے میں کہیا دو سطراں تہاڈے کول لکھنیاں۔ کیہڑیاں کیہڑیاں میں دسنیاں تے اوہناں فیر لکھ لئیاں، فیر چھاپے دے وچ آؤن۔ میں کہیا ایہدا ہدیہ، اوہناں آکھیا نہیں جی، تہانوں تحفہ ہی دیا ہوئے۔ باقی لوکاں نوں اوہ 300، 350 روپیہ قیمت، کمائی تے کوئی نہیں ہونی۔